کپ دی گل کر لئیے، کل ساڈا نیدرلینڈ نال جیہڑا ہے نا مقابلہ ہوئے گا، لیکن تہانوں پتہ ہے سری لنکا دا موسم وی بڑا خراب ہے، کدی بارش ہوندی ہے، کدی موسم ٹھیک ہو جاندا ہے، تے سانوں فیر نیدرلینڈ نوں ون سائیڈڈ کوئی توقع رکھنی چاہیدی یا کوئی سانوں ٹف ٹائم دے سکدے نیں، سرپرائز کر سکدے نیں؟ سر، ایہدے بارے تے ساڈے قومی کرکٹ ٹیم دے کپتان سلمان علی آغا نے وی کہیا کہ ٹیم چاہے چھوٹی ہوئے، چاہے وڈی ہوئے، کسے وی ٹیم نوں تسی لائٹ نہیں لے سکدے، کسے ٹیم نوں تسی چھوٹی نہیں سمجھ سکدے کہ اگر اوہناں نوں تسی، ٹھیک ہے، رینکنگ دے وچ چھوٹی ہو سکدی ہے، اوہناں دے جیہڑے تجربے تہاڈے توں چھوٹے ہو سکدے، لیکن اوہ کسے وقت وی چل سکدے نیں۔ تسی اپنے آپ نوں اینا کو بھرپور تیار کر کے جانا چاہیدا تہانوں کہ تہاڈی پرفارمنس اینی کو اچھی ہونی چاہیدی ہے کہ جیہڑی وی کنڈیشن ہووے تسی اوہدا بیسٹ دے سکو اور تسی اک ایسی ماڈرن کرکٹ کھیل کے دسو، اور نہ کہ اس توں پہلے وی تہانوں پتہ ہے کہ یو ایس اے اور باقی وی چھوٹیاں ٹیماں سانوں زمبابوے تک سانوں ہرا چکیاں نیں اور بنگلہ دیش سانوں ساڈے اپنے گھر وچ ہی آ کے ہرا چکی ہے۔ آیا کہ پاکستان پچھے آسٹریلیا کولوں سیریز بڑے بہترین طریقے دے نال جت کے گیا ہے اور اوہنے تاریخی ریکارڈ جیہڑا پچھلے کوئی سانوں 10 توں 12 سال توں آسٹریلیا دے خلاف اسی کوئی سیریز نہیں جتے سی، T20 series Pakistan جتے اور بڑا، کیونکہ شائقین کرکٹ جیہڑے نیں اوہ ایہدے تے بڑے پرجوش نیں اور اوہناں دا اپنے کھلاڑیاں دے نال جیہڑا ہے اوہ والہانہ محبت ایہی ہے کہ ساڈی ٹیم جیہڑی اک واری فیر جیہڑا ہے ایہہ ورلڈ کپ جت کے آوے گی۔ اور اگر گل کیتی جائے نیدرلینڈ دی، تے نیدرلینڈ دی ٹیم تے بالکل اسی کہنے آں کہ پاکستان دی ٹیم نالوں اوہ کارکردگی وچ رینکنگ چھوٹی ہوئے گی، لیکن ہر ٹیم جیہڑی اپنے گھروں کھیڈن واسطے آندی اور اوہدی بھرپور تیاری کر کے آندی، تے جیہڑا سمجھدار کرکٹر ہے، جیہڑی سمجھدار ٹیم ہے، جیہڑی مینجمنٹ ہے، اوہ اپنے پلیئراں نوں اسے طرح ہی پریپیئر کرے گی کہ تسی اگلی ٹیم نوں بالکل ایزی نہیں لینا، جد کہ تہاڈی پرفارمنس ہی ایسی ہونی چاہیدی ہے کہ تسی دوجی ٹیم نوں ہران واسطے بہترین کارکردگی دا مظاہرہ کرو۔ اچھا ارسلان، ذرا سری لنکا دی گل کر لئیے۔ تہانوں پتہ ہے ساڈے تعلقات بڑے چنگے نیں، لیکن کل اوہناں نے رابطہ کیتا پی سی بی نال تے سمجھان دی کوشش کیتی کہ خدا لئی تسی 15 فروری نوں بھارت دے خلاف میچ کھیڈ لو، ورنہ ساڈی جیہڑی ٹورازم ہے تباہ ہو جاندی ہے۔ دنیا کرکٹ دا سب توں وڈا مقابلہ ہے، ہر کوئی ویکھنا چاہندا ہے۔ اسی، تسی یا میں اپنی گل کریے، اسی وی چاہندے ہاں ساڈا میچ ہووے، اک اک بال انٹرسٹنگ ہووے، لیکن جیہڑی انڈیا نے حرکتاں کیتیاں، سری لنکن کرکٹ بورڈ تد تے کوئی نہیں بولیا جدوں بنگلہ دیش نوں کڈھیا گیا۔ کداں ویکھدے ہو تسی سارے معاملے نوں؟ جی، پہلے تے میں تہانوں ایہدی اندر دی کہانی دسدا جاواں کہ کی سٹوری ہے۔ بنگلہ دیش نے پاکستان نال رابطہ کیتا ہے اور سری لنکا نے پاکستان نال رابطہ کیتا ہے اور اوہناں the management نے رابطہ کرن توں بعد پاکستان نوں ایہہ کہیا ہے کہ ساڈا ٹورازم جیہڑا ہے اوہ تباہ ہو رہیا ہے، ساڈے جد کہ سانوں کچھ ایہدے توں بہترین جیہڑا ہے پیسے بچ رہے سن، بہترین ڈالر بچ رہے سن اور اوہ سانوں ہن کچھ وی نظر نہیں آ رہیا۔ ایہہ میں بعد چ انڈیا والے تے بعد چ آواں گا، لیکن اس توں پہلے تہانوں سری لنکا دا دساں۔ اک خط لکھیا گیا ہے، سری لنکا نے خط لکھیا اور پاکستان نوں اوہ دن یاد کروائے نیں کہ جدوں تہاڈے تے مشکل ٹائم سی تے اسی وی تہاڈا ساتھ دتا سی، تے ہن تسی اوہناں تمام جو کہ کوششاں جیہڑیاں سی تہاڈے نال قدم اگے بڑھایا سی، اوہناں نوں مد نظر رکھدے ہوئے تسی اپنے اس فیصلے دے اتے نظرثانی کرو اور سری لنکا دے وچ آ کے بھارت دی ٹیم دے نال میچ کھیڈو۔ لیکن ہالے تک پاکستان دی جانب توں کوئی وی جیہڑا جواب نہیں دتا گیا۔ تے نال ہی نال تہانوں میں ایہہ وی گل دسدا جاواں کہ سوریا کمار جیہڑے نیں اوہ ہالے تک وی تیار بیٹھے نیں۔ اوہ کہندے نیں کہ پاکستان ٹیم آوے یا نہ آوے، اسی جا کے سفر کردے رہاں گے، اوتھے جا کے بیٹھے رہاں گے۔ پاکستان ٹیم ساڈے نال کھیڈے یا نہ کھیڈے، اسی جیہڑیاں جیہڑیاں تاریخاں نیں اوتھے جاواں گے اور جا کے نہ وی کھیڈن گے تاں واپس آ جاواں گے۔ میں کہنا کہ پاکستان دی پی سی بی نے، پاکستان کرکٹ بورڈ دے چیئرمین محسن نقوی نے اور پاکستان the government نے بہترین فیصلہ لیا ہے۔ اور ہن سوریا کمار اور جیہڑے باقی دیگر جیہڑے ایہناں دے کٹھ پتلی جو گودی میڈیا جیہڑا اوہ ہن چیخ رہیا ہے تے کہہ رہیا ہے کہ پاکستان تے بھارت دا میچ نہ ہون دی وجہ توں سانوں کروڑاں ارباں روپیاں دا براڈکاسٹراں نوں نقصان ہو رہیا ہے، جیہڑا میچ اوہدے وچ مزہ نہیں آ رہیا۔ جد کہ جتھے تک میرا انالیسس ہے، میری اوپینین ہے، مینوں لگدا ہے کہ پاکستان اپنے قدم توں پچھے نہیں ہٹے گا، جد کہ سری لنکا نوں وی منان دی کوشش کرے گا، اوہنوں کہے گا کہ بالکل تہاڈے ساڈے نال مراسم تعلقات بالکل اچھے رہے نیں، تسی ساڈے مشکل چ ساتھ وی دتا ہے، لیکن تسی وی واقف جے، دنیا وی واقف ہے کہ ایہہ اوہی بھارتی ٹیم ہے جنہاں نے ساڈے نال پہلے سلام لینا وی گوارا نہیں کیتا سی، جنہاں نے اس جینٹل مین گیم نوں سیاست دا ایہدے وچ پرچار کھل کے کیتا سی اور ایہناں نے اس گراؤنڈ دے وچ جتھے لوک جیہڑے شائقین کرکٹ آندے سی، انجوائے کردے سی، اوہنوں وی ایہناں نے سیاست دی نذر کرتا۔ سو ہن جیہڑا ایہناں نوں جیہڑا اٹ دا جواب ہے، اوہ پتھر نال ہی ملدا نظر آ رہیا ہے۔ بالکل جی، انڈین براڈکاسٹراں دی چیخاں جیہڑیاں مریخ تیکر پہنچ گئیاں۔ تہانوں پتہ اے پاکستان ورگے کرکٹنگ نیشن نوں تسیں مائنس نہیں کر سکدے تے ساڈی وی دعا اے اسیں ہالینڈ نوں وی ہرائیے، فیر یو ایس اے نال ساڈا مقابلہ اے، اوہ وی اسیں جتیے تے خاص طور تے ورلڈ کپ اسیں اپنے ناں کریے۔ تے ودھ ودھ شکریہ۔